الحمد لله الحمد لله الذي لم يتخذ ولدا ولم يكن له شريك في الملك ولم يكن له ولي من الذل وكبره تكبيرا. اللهم صل على محمد وعلى آل محمد كما تحب وترضى. رب أعوذ بك من همزات الشياطين وأعوذ بك رب أن يحضرون. أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم. قل يا عبادي الذين أسرفوا على أنفسهم لا تقنطوا من رحمة الله إن الله يغفر الذنوب جميعا إنه هو الغفور الرحيم. واجب الاحترام سامعین محترم، اللہ احکم الحاکمین دی حمد و ثنا دے بعد بے شمار لا تعداد درود و سلام امام الانبیاء امام الحرمین سید الثقلین شفیع المذنبین رحمت للعالمین جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ذات گرامی تھی. صاحبوں اور عزیز ساتھیوں، دنیا دے اندر جتنے بھی انسان دے رشتے اور ناتے نے
جو یہ سمجھا جاتا ہے کہ ایک دوسرے تے بڑے مہربان نے، انہاں چوں سب تو مخلص ترین رشتہ اور بے لوس رشتہ سمجھا جاتا ہے کہ ماں باپ دا اولاد نال بے لوس رشتہ اور محبت ہوتی ہے، لیکن اللہ ذوالجلال والاکرام دی ذات او ذات ہے کہ جس نے اپنے بندے نال اتنی محبت فرمائی ہے، اتنی شفقت کیتی ہے کہ استاد اپنے شاگرداں نال او محبت نہیں کر سکتا، بھائی اپنے بھائی نال او پیار نہیں رکھدا، حتیٰ کہ باپ اپنے بیٹیاں نال، ماں اپنی اولاد نال او محبت نہیں رکھدے جو کائنات دا رب اپنے بندیاں نال محبت کردے نے۔ اتنی مہربان ذات اللہ ذوالجلال والاکرام دیے جو بندے نال، چونکہ رب نے انسان نال محبت ہی انوکھی فرمائی ہے کہ ایدے نال تمام مخلوقات تو ہٹ کے، حالاں جس خالق تے مالک دے کول یہ طاقت ہے، یہ اختیار ہے، آسمان بنائے، زمیناں بنائیاں، چاند، سورج، ستارے، ندی نالے، دریا، سمندر، جمادات، نباتات، سب کچھ بنایا، او دے کولے طاقت ہے کہ آدم علیہ السلام نو بھی لفظ کن کہہ کے بنان تے قادر سن، لیکن اللہ نے انج نہیں بنایا۔ بنایا کس طرح؟ اللہ ذوالجلال فرماندے نے خلقت بیدی، آدم علیہ السلام نو رب العالمین نے اپنے مبارک ہتھاں نال بنایا، آپ تیار فرمایا، اور اللہ ذوالجلال نے بنا کے جناب آدم نو ملائکہ دے سامنے پیش فرمایا تے ایدی عظمت نو فرشتیاں کولوں سجدہ کروایا۔ اور پھر محبت دی انتہا ہوندی ہے نا، آندے نے جدے نال پیار ہوئے، محبت ہوئے، او دے دوستاں نال، او دے یاراں نال بھی پیار ہوندا ہے، محبت ہوندی ہے۔ ہن اللہ ذوالجلال انسان نال کنی محبت فرمائی ہے کہ جدوں اللہ نے ملائکہ دے سامنے آدم علیہ السلام نو پیش فرمایا آدم نو سجدہ کرو، سارے ملائکہ سجدہ کر دینے الا ابلیس نے انکار کر دیتا ہے۔ اللہ فرماتے نے کیڑی شے نے تینوں روک دیتا ہے، کیڑی شے نے تینوں منع کر دیتا ہے، تو میرا آرڈر نہیں منیا، میرا حکم نہیں منیا۔ تے جیڑا جواب دیتا ہے نا بڑا عجیب تے بڑی پونڈی جی دلیل دیتی ہے، آندہ انا خیر منہ خلقتنی من نار وخلقتہ من طین۔ اے اللہ، اے میرے نالو ادنا معاذ اللہ، میں اے دے نالو آلہ، میں اے دے نالو افضل، اس واسطے کہ میں نو آگ تو بنایا، آدم نو تسا مٹی تو بنایا، لہذا میں اے دے نالو افضل۔ جیڑا افضل آلہ ہوئے اپنے تو ادنا نو سجدہ نہیں کرے گا۔ حالاں اس بیوقوف نو پتہ نہیں کہ جتھے کائنات دے رب دا آرڈر آ جائے
اوتے اپنی عقل تو کام نہیں لئیدا. دعا کرو ہم اللہ سانو اپنے فضل و رحمت دے نال اپنے احکامات اور اپنے فرامین دے مطابق زندگی بسر کرن دی توفیق نصیب فرما دے. اللہ ذوالجلال والاکرام نے آدم علیہ السلام نو آپ دی اولاد نو اے عظمت اے شان عطا فرمایا اور پھر بطور خاص جدوں ساڈی تہاڈی واری آئی نا رب العالمین نے ہر آلہ شے ساڈی جھولی چ پا دتی ہے. ہر آلہ شے اللہ نے ساڈی جھولی دے اندر پا دیتی ہے. اور میں کہا کرنا وا سانو نبی عطا فرمایا تے سارے نبیاں وچوں آلہ اس نبی تے قرآن نازل فرمایا ساریاں کتاباں وچوں آلہ سانو لیلۃ القدر عطا فرمائے ساریاں راتاں وچوں آلہ جمعہ دا دن عطا فرمایا سارے دنوں وچوں آلہ سانو مہینہ رمضان دا عطا فرمایا سارے مہینیاں وچوں آلہ اور سانو امت بنایا تے ساریاں امتاں وچوں آلہ یعنی ہر آلہ شے اللہ ذوالجلال نے ساڈے دامن دے اندر پا چڑھی ہے. اور اس امت نال اللہ ذوالجلال دا خاص پیار ہے. میرے اور تواڈے آقا جناب محمد صلی اللہ علیہ وسلم پیغمبر علیہ السلام دے کول کچھ لوگ آئے تے آ کے عرض کر دینے سونیو اسلام لے آن تو پہلا اساں بڑے بڑے گناہ کیتے اسلام لے آن تو پہلا اساں بڑے بڑے جرماں دا ارتکاب کیتا ہے. اسلام لے آن تو پہلا اساں بڑیاں بڑیاں اللہ دیا نافرمانیاں کیتیاں نے. اے اللہ دے پیارے نبی جی اونا گناہاں دا کی بنے گا اونا غلطیاں تے اونا جرائم دا کی بنے گا. اللہ ذوالجلال نے قرآن نازل فرمایا اللہ فرماندے نے کل یا عبادی الذین اسرفوا قل یا عبادی الذین اسرفوا علی انفسہم لا تقنطوا من رحمت اللہ. محبوب میرا پیغام نہ تک پہنچا دیو بلکہ گجرانوالیوں ایک اور بات بھی ذہن دے اندر بٹھا لو. اللہ ذوالجلال والاکرام نے جو سانو قرآن عطا فرمایا قرآن نو بھی رحمت بنایا آمنہ دا لال عطا فرمایا تے مصطفیٰ بھی ساڈے واسطے رحمت بن کے آئے. رمضان دا مہینہ عطا فرمایا اے مہینہ بھی ساڈے واسطے اللہ دی رحمت دا پیغام لے کے آیا. اور ایک کوئی وجہ جدو قرآن دی واری آئی اللہ فرماندے نے وَنُنَزِّلُ مِنَ الْقُرْآنِ کہہ دیو ہمت کرو سہری کھا بیٹھے ہو ہوتے پریشان نہ ہو. اللہ فرماندے نے وَنُنَزِّلُ مِنَ الْقُرْآنِ مَا هُوَ شِفَاءٌ اگے کیے وَرَحْمَةٌ لِّلْمُؤْمِنِينَ. اور اس تو بعد کے رحمت کی ہو سکتی ہے. نبی علیہ السلام دا فرمانے گرامی آپ فرماندے نے ایک بندہ اللہ کولو دعاواں کردا اور خاص کر کے رمضان دا مہینہ جنہیں کبھی مسجد دا دروازہ نہیں لنگیا اور رونقاں نہیں لگیاں. کیوں جی واصل صاحب رونقاں لگیاں پئیاں نے اللہ دے فضل و رحمت دے نال. اللہ انہاں گھراں نوں سدا آباد رکھے آمین کہہ دیو. اللہ دا شکر ادا کرو ایسا کرونے تو جان چھٹی اللہ انہوں بھی ساڈے گلوں لا چھڑے. اللہ حرمین دیا رونقاں جلدی بحال فرما دے.
آمنہ دے لال علیہ السلام فرماندے نے بندہ اللہ کولوں دعا کردا ہن سارے لوکاں دی ایک ضرورت نہیں، میری ہور لوڑ ہے، تہاڈیاں ہور لوڑاں نے، مینوں کسے اور چیز دی ضرورت ہے، تانوں کسے اور چیز دی ضرورت ہے، اور میں قربان جاواں منگن والے کروڑا ارباں نے عطا کرن والا ایک کوئی ہے، منگن والے بیک وقت ارباں خرباں انسان نے، کہ میں قربان جاواں عطا کرن والی ذات ایک کوئی ہے۔ اور پھر ویکھ لو کتنا مالک دا نظام ہے۔ اللہ فرماندے نے تمام مخلوقات، صرف انسان نہیں، تمام مخلوقات ایک کھلے میدان دے اندر جمع ہو جان، اکٹھے ہو جان، تے ہر بندہ اپنی لوڑ دی اپنی وکری شے منگے، تے جو منگے میں اوہی عطا کر دیا۔ میرے خزانے چ ایک رائی دے دانے برابر بھی گھاٹا نہیں دے پیندا۔ ایڈی مہربان ذات اللہ ذل جلال دے، ایک بندہ نکرے بیٹھا اللہ کولوں دعا کردا یا اللہ صحت عطا فرما دے، ایک بندہ دعا کردا یا اللہ بیٹی عطا فرما دے، ایک بندہ دعا کردا اللہ بیٹا عطا فرما دے، ایک بندہ دعا کردا یا اللہ کاروبار چ رزق وچ برکت فرما دے، کوئی کچھ منگدا کوئی کچھ منگدا پیا، تے ایک بندہ او بیٹھا نکرے لگ کے اودے کول اتنا ٹائم ہی نہیں ملیا، او بس قرآن ہی پڑھی جاندا، قرآن ہی پڑھی جاندا، قرآن دیاں تلاوتاں ہی کری جاندا ہے، اینے رزق بھی نہیں منگیا، لوڑ ہے وے اینے رزق نہیں منگیا، اینے کاروبار نہیں منگیا، اینے صحت نہیں منگی، اینے بیٹیاں بیٹیاں دا سوال نہیں کیتا، تے میرے آقا علیہ السلام فرماندے نے او نہ منگیا تے رب نے عطا فرمایا۔ ایک قرآن ہی پڑھدا رہیا، قرآن دی برکت نال اللہ بن منگے سب کو عطا فرما دے، رحمت نہیں دے اور کی ہے۔ وَنُنَزِّلُ مِنَ الْقُرْآنِ مَا هُوَ شِفَاءٌ، قرآن شفا بھی ہے، وَرَحْمَةٌ لِّلْمُؤْمِنِينَ، قرآن رحمت بھی ہے۔ پتہ لگا قرآن بھی رحمت ہے۔ جدو نبی پاک دی واری آئی اللہ فرماندے نے وَمَا أَرْسَلْنَاكَ إِلَّا رَحْمَةً لِّلْعَالَمِينَ، قرآن بھی رحمت، مصطفیٰ علیہ السلام دی ذات پاک بھی رحمت، تے میرے مصطفیٰ علیہ السلام فرما دے نے اے جیڑا رمضان دا مہینہ اولو رحمت، اولو رحمت و اوسط مغفرہ و آخرہ عتق من النار۔ اس رمضان دا پہلا عشرہ پہلے 10 دن جڑے نے وہ اللہ ذل جلال دی راہ، ویسے تے سارا مہینہ ہی رحمت ہے، اولو رحمہ، اللہ ذل جلال نے پہلے 10 دنوں اپنی رحمت دے نال نوازیا، اور قسمتاں والے نصیباں والے مومن بندے او تے سارا سال انتظار کر دینے یا اللہ کیڑا ویلا آئے تے نیکیاں دا موسم بہار شروع ہو جائے۔ ایک موسم بہار
درختاں دیاں کونپلاں پھٹ پیندیاں نے، نویں پتے نکل آوندے نے، پرانے جھڑ جاندے نے۔ گجرانوالیوں آ نیکیاں دا موسم بہار، برائیاں جھڑ گئیاں نے تے رحمتاں دیاں کونپلاں پھٹ گئیاں نے، اور قسمتاں والے فائدہ اٹھاندے نے۔ بڑی پیاری صاحب دل گل کردے نے، فرماندے نے واہ واہ رونقاں ماہ رمضان دیاں، واہ واہ رونقاں ویخ مسجداں بھریاں نے، مدرسے بھرے نے، اور رمضان مبارک دے جمعہ ہوندا نا تے انتظامیہ نو وقت پیا ہوندا، صفا مک گئیاں نے، دریاں مک گئیاں نے، صفا لے آؤ، دریاں لے آؤ، جگہ ختم ہو گئی ہے۔ رمضان گیا تے نمازی بھی گیا، رمضان گیا نمازی بھی خیال نال گیا۔ اللہ سانو سالانہ نمازی نہ بنائے، روزانہ دا نمازی بنا لے۔ اللہ سانو پکے سچے نمازی بنا لے۔ واہ واہ رونقاں ماہ رمضان دیاں، اس اللہ دے مہمان دیاں۔ نبی علیہ السلام نے فرمایا مہمان جس معیار دا ہوئے او دی خدمت تے قدر اس معیار دی کرو۔ حدیث پاک دے الفاظ نے آپ فرماندے نے انزل الناس منازلہم، جویں دا پراؤنا ہووے، جویں دا بندہ ہووے، جس کیٹاگری دا جس عہدے دا مالک ہووے انہوں اسے انداز نال پروٹوکول دینا چاہیے۔ میں قربان جاواں ایک بندہ ساڈے تواڈے کول آوندا، اے جناب ایس ایچ او صاحب نے بھیجیا، اے ڈی سی صاحب نے بھیجیا، اچھا جی اے ایم پی اے صاحب دا سنیا لے کے آیا، اے ایم این اے صاحب دا پیغام لے کے آیا۔ اسی آنے جی عام بندہ نہیں، چلو بھاویں ایم پی اے صاحب آپ نہیں آئے، ایم این اے صاحب آپ نہیں آئے، وزیر صاحب آپ نہیں آئے، انہاں دا بھیجیا بندہ آیا، ہے دی قدر کرو، عزت کرو، احترام کرو، اینو کھانا شانا کھواؤ۔ سونے ہوئے اے تے اس بادشاہ دا مہمان ہے جدے جیسا میں قربان جاواں او بادشاہاں دا بادشاہ ہے، اس بادشاہ دا مہمان تے انج دا سلوک کریے جاندے ہیں کتے ساڈی شکایت نہ کر دے وے، جاندے ہیں کتے رب دے سامنے ساڈی شکایت نہ کر دے وے، تے جے شکایت ہو گئی تے بد نصیبی دی انتہا ہو جائے گی۔ اس واسطے آئیے اس مہمان دی قدر کریے۔ اچھا اگلی گل ہے ساڈے کو جڑے پراؤنے ہوندے نے نا سانو پلیوں خرچ کرنا پیندا، لے آؤ جناب سموسے لے آؤ، چوریاں لے آؤ، پیزا لے آؤ، لے آؤ جی کھان پین واسطے شے لے آؤ، پلیوں خرچ کرنے تے جیڑا پراؤنا رب دا آیا او پلیوں کچھ دے کے جاندا، پلیوں کچھ دے کے جاندا، کی دے کے جاندا؟ فرمایا عام حالات دے اندر نفل پڑھ دے ہوتے نفل دا ثواب ہے، فرض پڑھ دے ہوتے فرضاں دا ثواب ہے، اور جدوں اے ماہ مبارک اے رب دا مہمان آیا فرمایا ہن نفل پڑھو گے تے میں فرض بنا دیواں گا، فرض پڑھو گے تے میں 17 فرضاں دا ثواب عطا فرما دیاں گا، اور ایتھے ہی بس نے جے او دی رحمت جوش وچ آ جائے تے 700 دوویں ودا دیندا۔ واہ واہ رونقاں ماہ رمضان دیاں، اللہ دے اس مہمان دیاں، دل مومناں دے پر نور ہوئے، دل مومناں دے پر نور ہوئے، وچ خوشیاں دے مسرور ہوئے، سن سن کے ایتاں قرآن دیاں، سن سن کے ایتاں قرآن دیاں، واہ واہ رونقاں ماہ رمضان دیاں، اس اللہ دے مہمان دیاں۔ اور گل بڑی پیاری کردے نے نوٹ کرنے والی ہے، اے تے رحمت والا مہینہ ہے، اے تے رحمت والا مہینہ جے، اے تے
رحمت والا مہینہ جے، اے تے برکتاں دا بھی خزینہ جے، اے تے رحمت والا مہینہ جے، نالے برکتاں دا اے خزینہ جے۔ رُتاں آ گئیاں رب نو منان دیاں، رُتاں آ گئیاں رب نو منان دیاں، واہ واہ رونقاں ماہ رمضان دیاں۔ پروانیوں قرآن دیو، آؤ اپنے خالق تے مالک نو راضی کریے۔ اس ماہ مبارک دے اندر خاص ہو دیاں رحمتاں دا مین وسدائے۔ میں دسے لے آواں آقا علیہ السلام دے کول نبی پاک دے غلام آئے، اللہ دے پیارے نبی جی پہلے ساڈے گناہ، پہلیاں ساڈیاں غلطیاں تے جرائم جیڑے نے انہاں دا کی بنے گا؟ عرش والے نے قرآن نازل فرمایا، قل یا عبادی الذین اسرفوا علی انفسہم لا تقنطوا من رحمت اللہ۔ او میرے او پیاریو پریشان نہ ہویا دے، میری رحمت تو نا امید نہ ہویا دے، میری رحمت تو مایوس نہ ہویا دے، میری رحمت دا سہارا لے کے آ جاؤ، میں رب العالمین تواڈے سارے پچھلے گناہاں تے معافیاں دے قلم پھیر دیواں گا۔ کتنا مہربان رب العالمین کہ اپنے بندیاں تے اپنیاں رحمتاں دیاں بارشاں برساندے نے۔ ایک دن کائنات دے امام علیہ السلام تشریف فرمانے، صحابہ مصطفیٰ دے اردا گرد موجود نے، آپ دے سامنے کچھ قیدیاں نو پیش کیتا گیا۔ حضور علیہ السلام دی ذات گرامی آپ جلوہ افروز نے ویکھیا ایک بی بی لب دی پھر دیے، اپنا بچہ تلاش کر دی پھر دیے، بچہ گم ہو گیا مل نہیں رہا۔ اے بی بی دیوانہ وار پریشان، اپنا بچہ لب دی پھر دیے، تلاش کر دی پھر دیے۔ اور جان دیو اللہ نے ماپیاں دے دل اولاداں واسطے بڑے ہی نرم بنائے نے، ماپیاں دے دل اولاداں واسطے بڑے ہی عجیب بنائے نے کہ ماں باپ اولاد جیسی بھی ہوئے ماپیاں دے کلیجے دی رونق ہویا کر دیے، انہاں دے دل دی بہار ہویا کر دیے۔ ایک بی بی نا شیخو پورے دا واقعہ، بچہ گم ہو گیا تے لب دی پھر دیے، مسجد اعلان کران دی پھر دیے، نالے روندی پھر دیے، نالے مسجد اعلان کروان دیے، آندیے میرا بچہ نہیں لبدا، میرا بیٹا گم ہو گیا۔ تے کچھ وقت دے بعد بچہ لب گیا، مل گیا، تے ویکھن والیاں ویکھیا کالا جیا کو جا جیا نک وقت ہے بیا، انہیں ہس کے آکھیا اے بال واسطے انی پریشان ہوئی سے دعائی چکی سی، انہیں آکھیا اپنیاں اکھاں نال نہ ویکھ، اینوں میریاں اکھاں نال ویکھ، اینوں اپنیاں نظراں نال نہیں میریاں نظراں نال ویکھ، میرے واسطے تے دنیا جہان دی نعمت میرا لخت جگر، اے بی بی لب دی پھر دیے، تلاش کر دی پھر دیے، بالآخر ادا بچہ مل گیا۔ تے نبی پاک علیہ السلام ہن صحابہ نو مخاطب فرمایا، اللہ دی قسم ایسے استاد میرے پیغمبر، ایسے معلم میرے مصطفیٰ نے ہر کم چوں اپنی امت تے اپنے صحابہ نو سبق مہیا فرماندے۔ آپ فرماندے نے صحابیو جی اللہ دے پیارے نبی جی، فرمایا اے دسو ہاں جیڑی اپنے بیٹے واسطے اتنی بے چین سے ہن ایدا بیٹا لب گیا، کیا اے ماں اپنے پتر نو اگ وچ سٹے گی؟ صحابہ نے سونیو بھلا کیویں ہو سکدا اے ماں اپنے بیٹے نو اگ وچ سٹے؟ تے کائنات دے امام علیہ السلام فرماندے نے
جنہ پیار اے ماں اپنے بیٹے نال کر دیے اس تو کئی گنا زیادہ پیار رب اپنے بندیاں نال کر دے، اس تو کئی گنا زیادہ پیار اللہ اپنے بندیاں نال فرماندے نے۔ اللہ اللہ کتنا پیار کائنات دا خالق اپنے بندیاں نال کردا ہے، کتنیاں محبتاں اللہ اپنے بندیاں نال فرماندے نے۔ غور کرنے والی گل دے کائنات دے امام جناب محمد صلی اللہ علیہ وسلم میرے آقا فرماندے نے اللہ ذوالجلال نے 100 رحمتاں بنائیاں نے، کنیاں 100 رحمتاں اللہ نے تیار فرمائیاں نے بنائیاں، تے اے 100 رحمت دے وچوں 99 اجے اپنے کول ہی رکھیاں نے، 99 اجے اپنے کول ہی رکھیاں نے، تے ایک رحمت اللہ نے پوری دنیا دے اندر تقسیم فرما دیتی ہے، اور اس ایک رحمت دا نتیجہ ماں اپنے بچیاں تو قربان ہو جاندی ہے، اس ایک رحمت دا نتیجہ باپ اپنے بیٹیاں تو قربان ہو جاندا، بہنا اپنے ویراں تو قربان ہو جاندیاں نے، اس ایک رحمت دا نتیجہ ہے یار سجن اپنے دوستاں نال محبت وفا دی انتہا کر دینے، حتیٰ کہ جنگلاں دے جانور تے بڑے درندے جڑے اپنے سامنے کسے نو ویکھن تے چیر پھاڑ کے کھا جاندے نے، وہ بھی اپنے بچیاں نال محبت کر دینے، پیار کر دینے۔ ایک حصہ رحمت دا جڑا اللہ نے ساری دنیا دے اندر تقسیم فرمایا، 99 اپنے کول رکھے نے، تے قیامت نو اے 100 پورا کر کے اللہ اپنے بندے تقسیم فرما دے۔ ہن تسی اندازہ کرو ہاں ایک رحمت دا اینا نتیجہ تے جتھے 100 رحمت ہوئے گے اللہ اللہ وہ تے آپ اعلان فرما رہے ہیں میری رحمت دا دریا وگدا، اوے گناہگارو خطا کارو سیاہ کارو قدم قدم تے میریاں نافرمانیاں کرنے والوں، ہر قدم تے میریاں حکم عدولیاں کرنے والوں، میرے مصطفیٰ دی سنت دی مخالفت کرنے والوں، اور میرا کھا کے تے میرے سامنے آکڑن والے ہو، میرا دیتا پہن کے تے میریاں نافرمانیاں کرنے والوں، اور یار اس مالک دا حوصلہ تے ویکھو کنا ہے۔ آدھے نے حافظ ابن کثیر رحمت اللہ علیہ نے نقل فرمایا کہ ایک دفعہ نا اللہ ذوالجلال نے حضرت ابراہیم علیہ السلام واسطے سارا نظام آپ دے سامنے رکھ دیتا ہے، اور ابراہیم علیہ السلام ویکھ رہے ہیں، ویکھیا ادھر ایک بندہ زنا کردا پیا، غصہ بڑا نبی ہے، بڑا غصہ آیا یا اللہ عجیب بدبخت تیرا کھا کے تیریاں نافرمانیاں کردا پیا، اینو تباہ کر دے، اے بندہ اللہ دا کھا کے تے اللہ نال شرک کردا پیا، یا اللہ اینو بھی تباہ کر دے، اینو بھی تباہ کر دے۔ اللہ فرماندے نے پیاریا بس کر، ایکو بارا ویکھیے تے ایڈا غصے چ آ گیا، میرا بھی تے حوصلہ میرا بھی تے حوصلہ ہے نا، میں انہاں نو کھان نو بھی دینا، میں انہاں نو پین نو بھی دینا، میں انہاں دیاں لوڑاں تھوڑا پوریاں بھی کرنا، حالانکہ اے پھر بھی میریاں نافرمانیاں کر دے نے، وہ اتنا پھر بھی مہربان ہے کہ آپ بلا کے کہہ رہے کل یا عبادی الذین اسرفوا علی انفسہم، اے اپنیاں جاناں تے ظلم کرنے والوں، اپنیاں جاناں تے زیادتیاں کرنے والوں، لا تقنطوا من رحمت اللہ، میری
رحمت تو نا امید نہ ہویا دے، میری رحمت تو مایوس نہ ہویا دے، کیوں؟ میری رحمت دار دریا وگدا، دریا بھی بے بہا وگدا، اور میری رحمت دار دریا وگدا، دریا بھی بے بہا وگدا، اور میرے بوئے آ کے بہ جاؤ، میرے بوئے آ کے بہ جاؤ، میریاں رحمتاں لٹ کے لا جاؤ، میرے بوئے آ کے اوے آن والا بنتے صحیح، مالک دا دروازہ ہلاتے صحیح، او دا دروازہ کھٹکھٹاتے صحیح، او دے سامنے یار دامن پھیلاتے صحیح، تے او دی رحمت دی کنڈی ہلا کے، او دی رحمت دی چادر دا پلہ پھڑ کے، تے بے شک انہوں آکھیا کر تو آکھیا سی غیر تھی نہ منگی، پر میں تو منگدا نہ سنگی، تو آکھیا سی غیر تھی نہ منگی، پر میں تو منگدا نہ سنگی، ہن مینوں اپنے فضلوں عطا کر دے، مینوں اپنے فضلوں عطا کر دے، میری ہر ایک معاف خطا کر دے، مینوں اپنے فضلوں عطا کر دے، میری ہر ایک معاف خطا کر دے، تے میرے مالکا اینا ہتھاں نو خالی موڑی نہ، میرے ہتھاں نو خالی موڑی نہ، میرے دل دی آس نو توڑی نہ، انج مالک دے سامنے کھڑے پہ جایا کر، انج اپنے رب دا ترلا کریا کر، کیونکہ کائنات دا رب خود اعلان فرما رہا، میرے بوئے آ کے بہ جاؤ، میریاں رحمتاں لٹ کے لے جاؤ، تے آ کے نہ میرے دروازے تے تسی جرماں دا اقرار کرو، ایک باری آؤ تے صحیح، اپنے مالک نو منان دی کوشش تے کرو، تسی جرماں دا اقرار کرو، پھر میری رحمت دا انتظار کرو، تسی جرماں دا اقرار کرو، میری رحمت دا انتظار کرو، میں معاف کراں، میں معاف کراں، میں معاف کراں، میں معاف کراں، نالے پاپیاں دے دل صاف کراں، میں معاف کراں، میں معاف کراں، پاپیاں دے دل صاف کراں، نالے جنت دے ٹکٹ عطا کراں، اے میرے بوئے آ کے بہ جاؤ، میریاں رحمتاں لٹ کے لے جاؤ، تے ایک گل ہور بھی ذہن چ رکھیا جے، تو میرا در چھڈ کے لمبے جاویں نہ، کسے ہور نو سر چکاویں نہ، میرا در چھڈ لمبے جاویں نہ، کسے ہور نو سر چکاویں نہ، یعنی عقیدہ ایسی عظیم نعمت دولت زمین تو لے کے آسمان تک سارا خلا نیکیاں نال بھرے ہے، کتے نمازاں، کتے روزے، کتے حج نے، کتے عمرے نے، کتے صدقے نے، کتے خیراتاں نے، کتے کوئی نیکی، کتے کوئی نیکی، تے جے وچ شرک دی ملاوٹ ہوئی، رب دے دربار چ ایک رائی دے دانے برابر بھی اے دی کوئی ویلیو نہیں ہوئے، تے جے زمین تو لے کے آسمان تک سارا خلا گناہاں نال بھرے ہے، جرم، غلطیاں، اللہ دیاں نافرمانیاں، تے وچ شرک نہیں، اللہ فرماندے نے میرے کول طاقت ہے وے،
میں اکو قلم نال تیرے سارے گناہاں تے معافیاں دے قلم پھیر دے. او دے کول طاقت ہے بے معاف کرن دی طاقت, درگزر کرن دی طاقت, کیونکہ رب مہربان ہے, رب کسے تے ظلم کر دے. قیامت نو نہ رب العالمین ایک بندے نو اپنی رحمت دی بکل چ لے لے. سبحان سبحان. اللہ فرمان گے اے گناہ کیتا ہی جی ہو گیا, اے بھی کیتا ہی جی اے بھی ہو گیا, فلانا بھی کیتا ہی جی اے بھی ہو گیا. میرے فرشتیاں نے تیرنا کچھ زیادتی تے نہیں کیتی یا اللہ, نہیں, جو لکھیا غلط تے نہیں لکھیا یا اللہ, ہر شے صحیح لکھی ہے, کیوں نہ صحیح لکھی ہوندی. لکھن والے کون نے؟ کرامن کاتبین یعلمون ما تفعلون ان الابرار لفی نعیم. ساڈے تواڈے حکومتاں دے انٹیلیجنٹ انسان نے نا, وعدے بھی ہو سکتے نے, گھاٹے بھی ہو سکتے نے, پر جڑے رب دے لکھن والے مقرب فرشتے نے ایک ذرہ برابر ود بھی نہیں کر دے تے بولو گھٹ بھی کر دے. تیرے موڈیاں تے بیٹھے نہیں دو بندے خدا, تیرے موڈیاں تے میرے موڈیاں تے بیٹھے نہیں دو بندے خدا. نوٹ کر دے نے تیری او ایک ایک ادا, ذرا سوچ سمجھ کے ڈائری لکھا, ذرا سوچ سمجھ کے ڈائری لکھا. جیڑی حشر نو رب نے ہے دینی وخا, او ایویں مفت چ نہ عاشق نبی دا صدا. پہلا سیرت تے صورت نبی دی بنا. اللہ اپنی رحمت دی بکل چلی لیں گے. اللہ فرمان گے اے گناہ کیتے نہیں یا اللہ ہو گیا نے, تیرے فرشتیاں نے بھی بد گھٹ نہیں لکھیا, واقعی میں جرم کر بیٹھا ہاں تے اللہ ذوالجلال دے سامنے ہن اے بندہ پریشان ہے, میں تے اقراری مجرم بن گیا ہاں. ہن اعلان ہوئے گا اینو جہنم چ سٹ دیتا جائے. اللہ ذوالجلال فرمان گے جا میں تینوں اپنا جنت عطا فرما دیتا ہے, جا میں تینوں جنت. کیوں؟ تو دنیا تے میرے بندیاں تے پردے پاندا رہے ہیں, آج میں تیرے پردے پا چھڑے. اسی تے لبنے ہیں فلانے بندے دی معاشرے کو ماڑی موٹی عزت ہے, لوگ پیار کردے نے, محبت کردے نے, احترام کردے نے, اٹھ کے سلام کردے نے, تے لبو ایدی کوئی عیب لب کے نشر کرو تاکہ معاشرے اندر ذلیل ہو جائے, رسوا ہو جائے. ایک گل نوٹ کرنے والی جے, نبی علیہ السلام فرمان دے نے جیڑا بندہ اپنے کسے مسلمان بھائی دی عیب جوئی کردا, عیب لبدا, انہاں نوں معاشرے چ نشر کردا تے اپنے با عزت مسلمان بھائی نوں ذلیل کرن دی کوشش کردا, او تے ذلیل خورے ہوئے کہ نہ ہوئے, ایک کوشش کرن والا بندہ گھر دے اندر بھی وڑ کے بھوے گا تے اللہ اینو ذلیل کر کے رکھ دے گا. اسی عیب لبنے ہاں بھراواں دے, اسی عیب لبنے ہاں ساتھیاں دے, اسی عیب لبنے ہاں اپنے دوستاں دے, اسی عیب لبنے ہاں اپنے عزیز و اقارب دے. تے او کتنا مہربان ہے, ایک گناہ میرا لوکی ویکھن, او ایک گناہ گجرانوالیو, ایک گناہ میرا لوکی ویکھن تے دیون دیس نکالا, تے لکھاں گناہ میرا مولا ویکھے, او پردے پاون والا.
آئی میرے برادر اللہ ذل جلال والاکرام دے نال تعلق جوڑیے کہ شرک رب نو وارا کھاندا وارا کھاندا ہولی ہولی بول دیو رب نو شرک وارا کھاندا اندر ایک مولوی صاحب نے بندہ ایک آیا مسئلہ ہونے ہے جی مینوں ایس گل دی سمجھ نہیں آ رہی کہ رب اپنا شریک برداشت نہیں کردا مینوں ایس گل دی سمجھ نہیں آندی مینوں ذرا سمجھا دو مولوی صاحب فرمان لگے تسی انج کرو رات ایتھے ٹھہرو سویرے مسئلہ پوچھیا جی نماز تو بعد چلو دوسرے لوگوں بھی پتہ لگ جائے گا کہنے لگا جی ٹھیک ہے مسجد دے وچوں دروازہ سی مولوی صاحب دے گھر دا دروازے دے لاگے منجی ڈا دیتی پراؤنے نو آپ گھر تشریف لے گیا بی بی نو جا کے فرمان لگے کرما لیے مسیح ایک پراؤنا آیا تے سویرے انہوں ناشتہ ذرا بال کرانا ہے پرونٹے شرونٹے کوئی مکھن دا پیڑا کوئی بہترین ناشتہ ہونے جی بالکل کرا دیا گی کون ہے بندہ فرمان لگے اس گل نو چھڑ تو بندہ بڑا خاص مہمان ہے تے ناشتہ ذرا بہترین کراؤ جی بہترین ہی کراواں گی جی میں آکھو گے انج ہی کراں گی بندہ کون ہے فرمان لگے اصل چ نا گل ہے کہ وہ میرے واسطے ایک رشتہ لے کے آیا آندا سی دوسری شادی کر لو آندی یہ نالے تیرے ٹوٹے کراں تے نال او دے بھی کراں ٹوٹے کراں تیرے بھی تے نال او دے بھی نالے انہوں پروٹھے کھواواں نالے اپنے آپ تے سونکن کھوانا مینوں کہڑے حکیم نے دسیا سویر ہوئی نماز پڑھی سلام پھیرے یا پرونے نے جتی چکی ٹور پہ مولوی صاحب آندے نے گل سن مسئلہ تے پہنچا انہیں آخیا مسئلے دی راتی مینوں سمجھ آ تانوں سمجھ آئی مسئلے دی راتی مینوں سمجھ آ گئی ایک عورت جنہوں پیدا کرنے والا کون ہے اللہ ذل جلال تے او عورت اپنے خاوند دی محبت اندر دوجی عورت دی شرکت برداشت نہیں کرتی او تے ساری کائنات دا رب رب اپنا شریک کیویں برداشت کرے گا اس واسطے دوستوں اللہ ذل جلال فرماندے نے میرے در تے آ کے بہ جاؤ میریاں رحمتاں لٹ کے لے جاؤ تو ہور کسے در جاویں نہ میرے باجوں سر چکاویں نہ تو ہور کسے در جاویں نہ میرے باجوں سر چکاویں نہ اینا کم تو کر لے تے پھر میں عطا نہ کراں رحمان نہیں میں عطا نہ کراں رحمان نہیں تو بھی نہ منگے تے انسان نہیں اور ایڈے مہربان تے ایڈے سخی دا در چھڑ گئے آپ پاپیا ہوران دے در تے تکے کھائے تے تیرے نالوں بڑا بد نصیب کون ہے تیرے نالوں بڑا بد بخت انسان کون ہے اس واسطے اللہ ذل جلال اپنے بندیاں آسرا دے رہنے سہارا دے رہنے کیونکہ رب کسے تے ظلم کر دے ایک بندہ نا نامہ اعمال دا تو لیا جا رہا ہے 99 دفتر تے کالے سیاہ جدھر نظر ماردا ہے گناہ ہی گناہ سجے گناہ کھبے گناہ اگے گناہ چار چفیرے گناہ ہی گناہ نے تے سوچ رہا ہے انہیں جہنم دا آرڈر آ جائے گا اللہ ذل جلال فرماندے نے اے میرے بندے میں کسے تے ظلم نہیں کردا زیادتی نہیں کردا آلہ ایک پرزائی کاغذ دا لے جا تے جا اپنے عملانو دوبارہ تلا یا اللہ 99 دفتر گناہاں دے کالے سیانے تے آ ایک پرزا ہوتے کی اہمیت رکھ دے اللہ فرما دے نے او جا تے صحیح اور میں تے کہا کرنا اللہ فرما دے ہونگے ہوئے جا قسمت ازماتے صحیح
جا تے صحیح ایک باری گیا دوبارہ عمل تلن لگے نے ترازو لگ گیا ہے تے میں قربان جاواں ایک پلڑے چ 99 ساس کالے سیاہ دفتر گناہ ہی گناہ ایک پلڑے دے اندر ایک کاغذ دا پرزا ٹکڑا رکھیا گیا سارے دفتر ہولے ہو گئے تے کاغذ دا پرزا وزنی ہو گیا اللہ اللہ ہن کیے ویکھیے تے صحیح وچ لکھیا کیے تے لکھیا کیے اشہد اللہ الہ الا اللہ پڑھ لو لا الہ اوے خورے اج دا پڑھے کم آ جائے لا الہ الا اللہ اللہ ذوالجلال والاکرام دی رحمت جوش وچ رب العالمین دا پیار جوش وچ اللہ ذوالجلال فرماندے نے تو زندگی چ ایک دفعہ کنی دفعہ ایک دفعہ اخلاص نال کلمہ پڑھیا سی او تیرے نام اعمال اندر موجود سی لیکن شرط پھر او ہوئی وچ شرک ہونا چاہیے میں کہا کرنا اشتہارات چھاپ دے ہو نا مولانا رفیع سلفی اشتہار چھاپ دے نے فلاں حضرت صاحب فلاں صاحب دا درس ہوئے گا او دا درس اے دا درس نیچے ایک پٹی دیں دے نے نوٹ کی نوٹ یا عام جلسے ہیں چندہ نوٹ کھانے کا انتظام ہوگا آج نہیں گا ہم سہری دا ٹائم کھانے کا انتظام ہوگا یا نوٹ عورتوں کے لیے پردے کا انتظام ہوگا یا لکھنے یا نوٹ آنے والے معزز مہمان اپنا بستر ہمراہ لائیں یعنی جیڑی اہم چیز ہوندی ہے وہ الگ نوٹ دے کے لکھیا جاندہ ہے اللہ ذوالجلال فرماندے نے زمین و آسمان دا سارا سن گناہاں نال بھر کے لے آ میرے کول طاقت ہے میں تیرے سارے گناہاں تے معافی دا قلم پھیر دیا لیکن نوٹ سمجھ آئی دے نوٹ وچ شرک نہیں ہونا چاہیے نوٹ تیرے نام اعمال اندر شرک دی غلاظت نہیں ہونی چاہیے شرک دی بیماری نہیں ہونی چاہیے اللہ ذوالجلال فرماندے نے میرے کولے طاقت ہے میں سارے گناہ تیرے معاف کر دیا کیوں فرمایا قل یا عبادی الذین اسرفوا علی انفسہم لا تقنطوا من رحمت اللہ میری رحمت تو نا امید نہ ہوئے ان اللہ یغفر الذنوب جميعا انہ هو الغفور الرحیم میں بڑا ہی مہربان ہاں بڑا ہی بخشن ہارا یعنی رب العالمین اپنے بندیاں نال محبت کر دے نے اور عام دنہ دی بجائے نسبت اینا دنہ دی اندر رمضان دے دن تے رمضان مبارک دیاں راتاں بطور خاص اللہ دیاں رحمتاں دا می وسدا قسمتاں والے نصیباں والے پاگاں والے اینا رحمت دے موتیانوں اپنے گلے دا ہار اور اینا رحمت دے موتیانوں اپنیاں چولیاں دی زینت بنا لیں دے نے اللہ اپنی رحمت نال سانو اونا لوگاں دی صف میں شامل فرما اور رمضان مبارک دی قدر کرن دی توفیق نصیب فرمائے سبحانک اللہم و بحمدک اشہد ان لا الہ الا انت استغفرک و اتوب الیک ایک صاحب نے لکھیا جی ساڈے محترم بھائی نذیر صاحب بیمار نے انہاں واسطے دعا فرماؤ اللہ انہاں نو صحت کاملہ عطا فرمائے نال انہاں لکھیا ہے کہ میرے 3 بچے میرے کہن تے نماز نہیں پڑھ دے اللہ ساڈے سارے دیاں اولاداں نو پکے نمازی بنائے 5 تاریخ 12 روزہ
اتوار بعد نماز تراوی جامع مسجد بیت الحمد انشاءاللہ الرحمن میں اتھے درس قرآن واسطے حاضر ہوواں گا. محترم قاری نعیم صدیقی صاحب والی شاید مسجد ہے، انشاءاللہ میں اتھے حاضر ہوواں. قاری صاحب آندے نے جاندیاں جاندیاں تھوڑا تھوڑا چندہ بھی دے جائے، باہر تھوڑا ہی دے آ جائے، آندے نے تھوڑا تھوڑا. بہرحال چلو انہاں کول ماشاءاللہ ویسے ہی بڑے پیسے نے، انہوں تھوڑا بھی کم دے جائے گا. اللہ انہوں صحت نہ لمبی زندگی عطا فرمائے. ماشاءاللہ ادارے چلا رہے ہیں، باہر دروازے کے ساتھی کھڑے ہوں. ہاں ماشاءاللہ اس مسجد دی انتظامیہ دے احباب منوں فردن تے نام ملک عبداللہ صاحب اور دیگر انہاں دے احباب منتظمین ماشاءاللہ ویکھ رہے اور رونقاں لگیاں نے، بہاراں لگیاں نے، اور ساڈے محترم حکیم الامت ماشاءاللہ ساڈے بڑے پیارے بھائی اور مہربان ساتھی نے، اور انہاں دے دیگر رفقا اللہ انہاں دیاں کابشاں میں قبول فرمائے. ہاں جی نائب صدر عمران صاحب عبدالقدوس بھائی عمران صاحب عبدالقدوس صاحب انہاں سارے واسطے دعا فرمانا اللہ سب نو اپنی رحمت نال دنیا آخرت دیاں کامیابیاں نصیب فرمائے. رفیق سلفی ماشاءاللہ اگے ہی سلفی ہے، اللہ انہوں صحت نہ لمبی زندگی عطا فرمائے. بسم اللہ الرحمن الرحیم. الحمدللہ رب العالمین والعاقبۃ للمتقین والصلاۃ والسلام علی رسولہ الکریم. اللہم صلی علی محمد وعلی آل محمد وبارک وسلم وصلی علیہ. اذہب الباس رب الناس واشف انت شافی لا شفاء الا شفاءک شفاء لا یغادر سقما. ساڈے بڑے پیارے بھائی عبید الرحمان صاحب انہاں دی والدہ محترمہ بیمار نے، انہاں واسطے دعا فرمانا اللہ انہاں نو صحت کاملہ عطا فرمائے. اے میرے اللہ ساڈے چو جنہاں دے والدین پینا بھائی عزیز و اقارب بیمار نے شفاواں عطا فرما، جو صدا دے دکھی بیمار لاچار نے تندرستیاں عطا فرما. اللہ اپنے اس گھر نو رہندی دنیا تک آباد فرما. دے منتظمین دے معاونین اللہ انہاں دیاں محنتاں نو قبول فرما. اے میرے شاہ جو تیرے گھراں نو آباد رکھ دینے تو انہاں دے گھراں نو آباد فرما. یا رب العالمین ساڈے چو جنہاں دے والدین فوت ہو گئے نے انہاں دی مغفرت فرما. اے میرے اللہ گناہگار سنتے گناہ معاف فرما، نیک سنتے انہاں دی درجات نو بلند فرما. اللہ پاکستان دی حفاظت فرما. میرے ملک دے اندرونی بیرونی دشمناں دیاں سازشاں نو ناکام فرما. حرمین شریفین دی حفاظت فرما. ساڈا آنا بیٹھنا قبول فرما کے نجات دا ذریعہ بنا. رب اغفر وارحم وانت خیر الراحمین. صلی اللہ تعالی علی خیر خلقہ محمد وآلہ وصحبہ اجمعین.